آئے گی تیری مشکل آسان پڑھا کر. لکھنا نہیں آندا تے کی کریا کر؟ پڑھیا کر. سبحان اللہ. پھر کہہ سونے میرے ویر, لکھنا نہیں آندا تے کی کریا کر؟ پڑھیا کر. سبحان اللہ. لکھنا نہیں آتا تو میری جان, سارے بولو گے تے اگلا جملہ پڑھاں گا, ورنہ ایتھے ہی رکھاں گا تانوں گھنٹہ ڈیڑھ گھنٹہ ایتھے ہی رہنا. پھر تسی پھر نہ گیا جے اگے چل. ہاں جی. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر, ہو جائے گی تیری مشکل آسان پڑھا کر. پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر. لا ریب تیری روح کو تسکین ملے گی تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر. آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ, تو سرور کونین کے فرمان پڑھا کر. اللہم صلی علی محمد وعلی آل محمد. دل ٹھردا ہے کیوں جی, کلیجے نوں ہے جی لگدا ہے جویں محبتاں دے روگ ہی پی گئے. سبحان اللہ. کھچاں پیندیاں نے محبتاں نہیں. اتنا پیارا نام نامی اسم گرامی حضرت محمد ہے جی. ماشاءاللہ منہ بھریا جاتا ہے ہے جی, جویں نہ شہد گھل لگ جاندے نے منہ چ. ایڈا پیارا نام ہے. ایک ویری نہیں پھر حضور دے نام نامی اسم گرامی اندر اگر لو نا حضور دا نام, ہونٹ دو ویری جفیاں پاندے نے تے میم مشدد ہے تے وکھ ہون دا نا ہی نہیں رہندے. ہونٹ جڑدے نے تے جڑے ہی رہندے نے آپس, جنہ چر ساہ چلدا ہے جڑدا رہے, ساہ ٹریا جاتا. اللہ اکبر. اللہ. وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے, درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء دشمنوں کے بھی محسن, مزید آسان تے سوکھا جا ترجمہ پتھر مارنے والوں کو دعائیں دینے والے. اجے بھی نہیں سمجھے تے مولانا شریف الہبادی دی زبان سمجھاواں, وہ جڑی شعر والی تو زبان سمجھا گئے نے. اگے میری تقریر آج شعر تے آنے کوئی. میں آج بیان کرنا ایک نواں ٹاپک جناب واسطے, شاید ہی تواڈے چوں کسے نے سنیا ہوئے, قرآن سننے والوں کے آنسو. اللہ اللہ اکبر. اللہ. ایمان تازہ ہو جائے گا, یقین جانو. پتھر دل, پتھر تو پتھر دل بھی ہیں جی, وہ اکھاں تے کنٹرول نہیں کر سکن گے جی. قرآن سننے والوں کے آنسو. اللہ اکبر. اللہ جی. محسن اعداء دا ترجمہ, کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں. کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں. رحمت عام کا پیغام سنا دیتے گئے. ذکر سرکار چلے جب بھی جہان دل میں, فکر و احساس میں نئی شمعیں جلا دیتے گئے. ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں,
جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں. اے جے سونے ترجمہ محسن اعداء دا. عدو العربی دشمن نو آخدے نے اعداء دی جمع ہو گئی ہے جی. محسن اعداء دشمنوں کے بھی محسن. مزید آسان ترجمہ پتھر مارنے والوں کو بولیں. سارے نہیں بولتے میرے سونے پیارے, سب بولے نا. پتھر مارنے والوں کو وہ میٹھے میرے پیارے ایک دعا نہیں, پتھر مارنے والوں کو لاکھوں کروڑوں دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ وآلہ. سارے پہ کیوں نہیں, پھر کیوں نہیں بول دے صلی اللہ علیہ وآلہ آلہ صلی اللہ علیہ وآلہ. یہ آلہ بار بار آلہ کیوں؟ اس واسطے ایک تے تھوڑا ذہن حاضر ہو جائے گا کہ خطیب آدمی کوئی جملہ کہہ کے کوئی لفظ کہہ کے دوبارہ انہوں دہران دا بھی کہہ سکتا ہے. کیوں جی؟ ذہن حاضر رکھ کے بیٹھو گے ہیں جی تاکہ. اور دوسرا فائدہ یہ ہوئے گا کل کوئی بندہ ایسا, کئی ساڑے ویر ساڑے پوڑے جے ساتھی دوست کہہ دیندے نے ویکھو جی ایویں کہن گے ایویں ہی بس اتلی مارن گے. ویکھو جی قاری محمد یعقوب فیصل آبادی آئے ہاں جی, اور بھی مولوی تواڈے آدھے نے آل دا نانو نہیں لیندے. منتے جو نہ ہوئے تسی استغفر اللہ معاذ اللہ. تسی جواب دے سکتے ہو سونیاں ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی ہے. نہیں سمجھے, ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی. صلی اللہ علیہ وآلہ ہن تے نہیں بھولے گا کدی صلی اللہ علیہ وآلہ آلہ, کیونکہ آل تو بغیر تے سڑا گزارا ہی نہیں. اگر صحابہ اور اہل بیت نو آل بیت ہی ہے نا آل, تے جے آل نو نہ منیے تے اسی جنت وچ نہیں جا سکتے. وہ تے ساڈی جند جان نے, ساڈا ایمان نے. آل تے ساڈا ایمان ہے, آل رسول اہل بیت اور صحابہ. سبحان اللہ. وہ جتھوں جنہ دے رائیں ساڈے تک دین پہنچیا سبحان اللہ. تے اللہ نے انہاں نو ایسا بنایا سی, انہاں دا ایمان تے اللہ دے ہاں قبول ہو چکیا سی, تے اللہ نے نال اس ایمان نو بطور معیار اور کسوٹی دے بیان فرمایا. اللہ نے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. قیامت تک آن والے لوگوں اگر ایمان لانا چاہتے ہو تو میرے پاک محمد دے صحابہ اور اہل بیت جیسا ایمان لے. اگر انہاں جیسا ایمان نہیں لے آؤ گے تو تسی ہدایت نہیں پاؤ گے. اگر فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اگر انہاں جیسا ایمان لے آئے تو پس تسی ہدایت پا جاؤ گے. سبحان اللہ. جی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بزرگوں, ٹھیک ہے آواز ٹھیک ہے بس, ہاں میرے پیارے پیارے دوستو بزرگوں بھائیوں معززین کرام اور میری قابل صد احترام ماؤں بہنوں بیٹیوں عزیز طلباء کرام و معززات طالبات, اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اج دا یہ تبلیغی اصلاحی پروگرام جڑا ماشاءاللہ میرے قاری مطیع الرحمان صاحب نے اور تسی سارے دوستاں نے رل کے پوری جماعت نے حاجی پورے دی پوری جماعت 12ویں دوست انہاں نال اٹیچ نے ماشاءاللہ, تے او جناب آئے دن درس دا پروگرام ماہانہ بیس تے بنایا ہوندا ہے ماشاءاللہ. کدی کدی سانو کہندے نے اسی آ جانے ہاں, تو برکیف اللہ تعالیٰ انہاں دی تہاڈی اس محنت نو قبول و منظور فرمائے. ویکھو نا ایک ملاقات دا موقع مل جاندا ہے, ایمان تازہ ہو جاندا ہے. اے اسلام دے شجر نو ہیں جی, شجر اسلام نو ہیں جی اودیاں جڑاں نو پانی مل جاندا ہے ماشاءاللہ, اتے پتے پھل ہیں جی پھل لگدے نے, پتے لہل ہا جاندے نے, سر سبز و شاداب ہو جاندے نے. اسلام دے درخت نو پانی لگدا رہے تے او درخت ہرا بھرا رہندا ہے, تے اگر پانی لانا ختم کر دیو تو بس سکھ جائے گا ایک دن. اس واسطے میرے پیارے بھائیوں بڑے خوش قسمت لوگ ہو. اچھا ایک حدیث میں تازہ پڑھی, اچانک میرے ذہن چ آ گئی. حدیث پاک چاہتا ہے میں پڑھیا ہے, پیارے نبی صلی اللہ علیہ وسلم, حدیث صحیح ہے سند اعتبار نال صحیح حدیث ہے. نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ گھروں نکلدا ہے نا اس ارادے نال
کہ میں مسجد جا رہا اللہ دے دین دی کوئی گل سکھاں گا یا کسی نو سکھاواں گا. میرے نبی سونے فرمایا مکمل دے مکمل حج تے عمرے دا ثواب مل جاندہ ہے. وہ جڑا 15 تو 20 لاکھ روپیہ لا کے تسی حج کرنا ہے نا, جڑا پورے جناب طواف کرنا ہے, صفا مروہ دی سعی کرنی ہے, پھر جناب ہے جی منا جانا ہے, عرفات جانا ہے, مزدلفہ جانا ہے, اتھے جناب واپسی یعنی کنکریاں مارنیاں نے شیاطین نو جمرات نو, تے اس تو بعد آ کے پھر طواف افاضہ, طواف زیارہ بھی انہوں کہندے نے, وہ کرنا ہے. کر کے اس ویلے حاجی بالکل دنیا دا رستم تے بڑا وڈا پہلوان ہوئے نا, تے بڑا کڑیل جوان ہوئے تے لیکن اوہلے او دی اخیر ہو جاتی. کیوں جی حاجیاں نو پتہ ہے نا. اچھا تے جڑا اس ویلے ثواب ملنا ہے نا 15-20 لاکھ لا کے, تے اللہ تینوں اس ارادے نال اگر مسجد چاہنا ہے, کیونکہ یہ تو علاوہ تہاڈا تے کوئی ارادہ نہیں, ساڈا بھی کوئی اسی کچھ نہیں لینا ہے, اسی کہنے اللہ دے دین دی کوئی گل سکھاواں گے, ٹھیک ہے تسی سکھو گے, ٹھیک ہے نا, سکھن واسطے آئے ہو. تے پھر یاد رکھ لو نبی پاک دی حدیث سچی ہے تے پکی ہے, تے ثواب بھی حج تے عمرے دا پکا ثواب ہے. تامہ دے لفظ آندے نے حدیث تامہ, تامہ دا مطلب ہے مکمل دے مکمل حج تے عمرے دا ثواب مل جائے. سبحان اللہ سبحان اللہ. ایک تے بات, دوسری دیکھو ذرا غور کرے جے بغیر تمہید دے اپنا بیان شروع کرنے تاکہ ٹائم زیادہ نہ لگے. خیر الکلام ما قل و دل, بہترین کلام وہ ہوندا ہے جڑا وقت تھوڑا لگے لیکن دلائل نال بھرپور ہوئے. ایویں جڑی پانی چ بدھانی پا کے بیٹھے رہنا, کوئی گل کسے پاسے ہی نہ لانا. کئی مولوی ایتھوں جی شہراں دا نام گن لگ جانا, پاکستان دے سارے شہر گننے نے انہوں نے, ہاں جی پھر دوسرے ملکاں دا نام گننا ہے, پھر سعودی عرب دا نام آنا ہے, سعودی عرب دے شہر گن کے پھر مکے تے مدینے دا نام آنا ہے. اور پہلے ہی مکے مدینے دا نام لے لو, ساری دنیا دے شہر بیان کرن دا ادھا گھنٹہ گل کرن دا کی فائدہ ہے جی. کئی مولیاں ادھر مثالاں دتی جانیاں نال لئی جانے بول آخر تے ہو جائے. اور پہلے ہی آخری گل کر دیو تاکہ تیری تقریر دی اخیر ہو جائے. ہاں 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 بالکل بالکل, وہ ٹائم پاس کرنا ہوتا ہے, کوئی ہوتا نہیں نا بلے. اسی روک دے بھی اللہ دے فضل نال کلوز کردیا بھی بسا اوقات ٹائم 10 منٹ زیادہ بھی لگ جاتے ہیں. لو جناب فرمایا قرآن سننے والوں, ایک تو ہوتا ہے قرآن, ایک ہوتا ہے قرآن سننے والوں کے آنسو. قرآن نہیں لفظ, قرآن سننے والوں کے آنسو. سمجھے نا, پہلے لفظ سیدھے کریے نا. اللہ اکبر کی کہو گے. قاری محمد یعقوب فیصل آبادی نے کی بیان کیتا آج, قرآن سننے والوں کے, قرآن سننے والوں کے آنسو. قرآن نہیں کہنا, قرآن نہیں وہ غلط ہو جاتا ہے. راہ دے جزم پڑھنی ہے قرآن سننے والوں کے. ماشاءاللہ ادھر ویکھو اللہ کریم نے قرآن مجید اندر کیا پیارے اندر 7واں سپارہ شروع ہو رہا ہے, پہلی آیت ہے 7ویں سپارے دی. فرمایا جی وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ, فرمایا جدوں سن دے نے کون تسی اسی, جدوں سن دے نے اس چیز نو ما انزل الی الرسول, جیڑی چیز رسول دی طرف نازل ہوئی ہے. کیوں جی جدوں سن دے نے فرمایا ترا اعینہم ترا, اللہ فرماتے نے میرے سونیا تو ویکھیں گا, ترا تو دیکھے گا, اعینہم ان کی آنکھوں کو دیکھے گا. ترا اعینہم تفیض من الدمع مما عرفوا من الحق, فرمایا انہاں دیاں اکھاں چوں آنسو بہندے ہوئے, آنسو چلدے ہوئے تسی آپ ویکھو گے. آنسو کیوں بہندے نے؟ مما عرفوا من الحق,
حق نو پہچاننے دی وجہ کر کے اللہ دی توحید نو پہچان لیا، نبی پاک دی رسالت نو پہچان لیا، او دے دل و دماغ اندر حق اتر آیا ہے، حق دی معرفت ہو گئی ہے، مما عرفوا من الحق، اور فرمایا آنسواں دے نال روندیاں روندیاں یقولون، ہاں جی روندیاں روندیاں کہندے کی نے ربنا ربنا آمنا، کہندے نے اللہ سونے آنسو بہ رہے ہوندے نے، ہاں جی روندیاں روندیاں کہندے نے ربنا ربنا آمنا، اللہ سی ایمان لے آیا، فاکتبنا مع الشاہدین، اللہ لکھ لے اللہ سونیاں ایمان دی گواہی دینے والیاں دے اندر، جی جی قرآن سننے والوں کے آنسو۔ دوسرے مقام تے سورہ انفال دی آیت نمبر 2 تو اس طرح بات شروع ہوئی جو خطبے اندر آیت پڑھیے، انما المؤمنون الذین اذا ذکر اللہ، فرمایا انما، علماء تو پوچھ سکتے ہو فیصلہ بادی طالب علم نے گل صحیح کی دی ہے یا نہیں، انما کلمہ حسر ہے، یہ معنی بندا ہے صرف اور صرف مومنہ دی پہچان اللہ نے بیان فرمائی، فرمایا جی انما المؤمنون الذین اذا ذکر اللہ، صرف اور صرف مومن تے او کوئی نے جدوں اللہ دے سامنے اللہ دا ذکر کیتا جائے، واجلت قلوبہم، واجلت قلوبہم، انہاں دے دل موم ہو جاندے نے، دل پگھل جاندے نے، وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ، جدوں او دیاں ایتاں انہاں دے سامنے تلاوت کیتیاں جاندیاں نے، کہ دیاں ایتاں ہو دی ضمیر لفظ ذکر وال جا رہی ہے، لفظ ذکر تو مراد اللہ دا قرآن جے، قرآن کیوں جی ایتاں قرآن دیاں ایتاں، ٹھیک ہے نا، ہاں جی وَإِذَا تُلِيَتْ، اور جب تلاوت کی جاتی ہیں پڑھی جاتی ہیں، آیاتُهُ، آیاتُهُ، اس کی آیتیں، ہو دی ضمیر لفظ ذکر وال، ذکر تو مراد کی ہے، کیوں جی گل ہن کوئی اشکال تے نہیں نہ رہا، یعنی او دیاں آیتاں قرآن دیاں آیتاں جدوں انہاں تے تلاوت کیتیاں جاندیاں نے، جدوں قرآن پڑھیا جاندا ہے تے سن کے کی کردے نے، زادتہم ایمانا، انہاں دا ایمان ود جاندا ہے، سبحان، وعلی ربہم یتوکلون، فرمایا اپنے اللہ تے بھروسہ کر لگ جاندے نے، پھر جنڈیاں تے بیریاں دے سامنے سجدے نہیں کر دے، ڈھیریاں تے نہیں جھک دے، کیوں جی اے ڈھیریاں والیاں کولوں، جنڈیاں تے بیریاں کولوں، شجراں تے حجراں کولوں نہیں منگ دے، انہاں تے بھروسہ نہیں کر دے، کہندے نے ساڈا مشکلاں ٹالن والا صرف اللہ ہے، بگڑیاں بنان والا صرف اللہ ہے، اولاداں دین والا صرف، بیٹے دے وے تے تاوی کون ہے اللہ، بیٹیاں دے وے تے کون اللہ، لڑمی بارش پاوے تے کون ہے اللہ،
بالکل نہ بیٹا نہ بیٹی دے کچھ بھی نہ دے تے تاویں اللہ اللہ کلی اختیار اللہ ہے جڑا کلا ہے روزیاں دین والا داتا ہر اپنی مخلوق نو او دی طبیعت دے مطابق او دے ٹھکانیاں تے روزیاں پہنچان والا داتا اللہ کلا ہے جی اے جو انہاں دا پھر تویزاں دھاگیاں تے ٹونیاں تے انہاں چیزاں تے چھلیاں تے کڑیاں تے انہاں تے بھروسہ نہیں کر دے نانا سونیاں قرآن کہندا ہے جدو قرآن سن دے انہاں دا ایمان تازہ ہو جاندا ہے وعلی ربہم یتوکلون اپنے اللہ تے توکل کر دینے صرف اللہ صرف قرآن سن دے ہی نہیں اکھاں چوں آنسو صرف بہان دے ہی نہیں اللہ تے توکل ہی صرف نہیں کر دے انہاں دے توکل دا اور انہاں دے ایمان دی علامت ہے الذین یقیمون الصلاة ومما رزقناہم ينفقون فرمایا نماز بھی قائم کر دینے اور اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ بھی کر دینے اللہ دے دتے رزق وچوں میں تے تواڈے تو خرچ نہیں کران لگیا بولو تے صحیح نا کم از کم منہ نال ہی بول پاؤ کہ ایمان والیاں دا تقاضا ہے کہ خرچ بھی کر دین نمازاں پڑھ دے کلیاں نمازاں تے زور نہیں اللہ دے رستے دے اندر اللہ دے دتے ہوئے چوں رزقناہم اللہ فرما دے جو ہم نے دیا ان کو ينفقون خرچ بھی کرتے ہیں اللہ نے فرمایا چیزاں جنہ چاہ جان کیڑیاں چیزاں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون اے چیزاں جنہ چاہ جان ایدے تو بعد توکل تو بعد دل نرم ہو جاندے نے پھر جناب نمازاں بھی پڑھ دے نے نمازاں تے روندے بھی نے سجدیاں چانسو بھی بہاندے نے اللہ دے دتے ہوئے رزق وچوں خرچ بھی کر دے نے اے بندیا تیرے چیزاں آ جان اللہ کریم فرما دے نے یعنی اولئک هم المؤمنون حقا فرمایا اے سچے تے پکے مومن بولو پکے تے سچے پکے تے سچے مومن انہاں دے بارے اندر فرمایا یہ مومن پکے نے تے سچے نے لہم درجات عند ربہم پھر ایک ہو جے پکے مومن واسطے اللہ دے کولے بڑے بڑے درجے نے لہم درجات عند ربہم ان کے رب کے پاس بڑے بڑے آپ کے درجے ہیں بڑے بڑے بلند ہے تمہارا مرتبہ درجہ بڑا بلند ہے سمجھ آئی نا نال فرمایا وَمَغْفِرَةٌ وَرِزْقٌ کریم مغفرت بھی انہاں واسطے تے رزق کریم بھی انہاں واسطے رزق کریم تو مراد جنت ہے جاؤ تفسیرہ پڑھو علماء کو پوچھو جی سونیا کڈی بہار لگ گئی اس واسطے میں عرض کرنا چاہنا قرآن سننے والوں کے آنسو الغرض میں دسنا چاہنا میرے پیارے ویر غور نال سنیا جے سلمان بن عبد الملک بہت بڑا بادشاہ ہے وقت دا حکمران ہے حج کرنے واسطے مکہ مکرمہ اندر گیا حج دے بعد مدینہ پاک تشریف لے گئے اتھے مسجد نبوی دے امام جڑے مصلی رسول تے حدیث پڑھان دینے حدیث دا درس دے دینے حضرت ابو حازم انہاں نال ملاقات ہوئی گلاں تے بہت ساریاں ہوئیاں میں اپنے بیان والی گل کراں جڑی میرے مضمون نال متعلق ہے چھوٹی جی بات کراں
انہاں گلاں وچوں ایک گل اے وی سی سلیمان بن عبد جناب سلمان بن عبد الملک پوچھتے نے ابو حازم شیخ دسو لوگاں دی پیشی اللہ دے دربار اندر کیڑی صورت اندر ہوئے گی؟ امام صاحب کہندے نے گل سمجھنی تے آسان ہے اگر بندہ نیکوکار اللہ دے دربار اندر پہنچے آئے اللہ دے دربار چ نیک بندہ پیش ہویا ہے انج سمجھو جویں کوئی بندہ کاروبار دی غرض نال باہر دے کسی ملک اندر جاپان ہالینڈ انگلینڈ گیا ہوئے امریکہ گیا ہوئے جناب اس طرح دبئی کویت دے جناب ویزے سعودی عرب گیا ہوئے 5-7 سالہ بعد بہت ساری دولت کٹھی کر کے لے آوے او دے اہل خانہ او دیاں خدمتاں کر دے پھرن گے او دیاں داریاں کر دے پھرن گے اس طرح نیک بندہ اللہ دے دربار اندر جائے گا نزولاً من غفور الرحیم پھر تے اللہ دا میزبان ہوئے گا اے اللہ سونے دا مہمان ہوئے گا بڑی عزت بڑا ٹور بڑا وقار ملے گا اور جدا میزبان عرشاں والا رب آپ بن جائے او دے اس مہمان دے کیا کہنے اس مہمان دے جنت وچ انہاں واسطے مہمان نوازی اللہ اللہ رؤوف و رحیم دی طرف ہوئے گی نزولا من غفور الرحیم اے جے اگر برا بندہ ہے انج سمجھو وہ بھی مثال دے کے سمجھایا ابو حازم نے اگر کوئی برا بندہ اللہ دے دربار اندر گیا ہے ایویں سمجھو جویں کسے ظالم آقا دا غلام چوری کر کے دوڑیا ہوئے نے مگر پیادے دوڑائے گون ہاتھ کڑیاں مار کے پیران اندر بیڑیاں ڈال کر کے گلے اندر توک ڈال کر کے پا بجولا کر کے بن جوڑ کے ظالم آقا دے سامنے جویں قصوروار غلام قابل لعنت اور قابل نفرت ہوئے گا ایویں برا بندہ بھی اللہ دے دربار اندر قابل لعنت اور قابل نفرت ہوئے گا اللہ اکبر سلیمان بن عبد الملک کہندے نے لوگاں دی گل چھڈو کم از کم مینوں تے پتہ چل جائے کہ میری پیشی اللہ دے دربار اندر کیڑی صورت اندر ہوئے گی میری پیشی کیویں ہوئے گی کہندے نے گل تے اللہ دے قرآن نے دس چھڈی ہے کہندے نے کیڑیاں ایتاں دے اندر نال ہی پڑھدے نے ان الابرار لفی نعیم بے شک نیک لوگ اللہ دیاں ابرار کہتے ہیں نیک لوگانو نیک لوگ اللہ دیاں در ہونگے نالی فرمایا وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ برے لوگ جہنم دا بالن بن گے جہنم رسید کر دیتے جان گے سلیمان بن عبد الملک گل سنی تے سوال کر دینے کہندے نے ابو حازم جے انجام کار اعمال تے منحصر ہے یعنی گل جے عملاں تے مکنی ہے تے اللہ دی رحمت کی ہوئی کہندے وہ بھی قرآن کولوں پوچھ لینے ہاں اللہ دی رحمت بھی قرآن کولوں ہی پوچھ لینے ہاں کہندے نے کیڑی ایت اندر نال ہی پڑھ دینے محدث نال پڑھ رہے نے کہ ان رحمت اللہ قریب من المحسنین بے شک اللہ دی رحمت ان رحمت اللہ ہے جی بے شک اللہ کی رحمت قریب من المحسنین نیک لوگاں دے قریب ہویا کر دیے
ابو حازم قرآن سن کے ابو حازم دا قرآن سن کے سلیمان بن عبد الملک رو پے اکھاں چوں آنسو چل پے روندیاں روندیاں ڈب ڈباں دیاں اکھاں دے نال آنسو گردے جا رہے نے انہاں دی داڑھی تے نالے کہندے جاندے نے ابو حازم تیریاں ایہو جیاں گلاں سننے دی میرے اندر تاب نہیں ہے قرآن سننے والوں کے آنسو اللہ اکبر ادھر دیکھنا اگلی بات میں جناب حضرت علامہ عبد الرحمن مبارک پوری رحمت اللہ علیہ بہت بڑے مصنف ہو اپنی کتاب اندر ہے جی ایک بہت جلیل القدر تابعی ایک تابعی زرارہ بن ابی اوفا دا واقعہ لکھ دینے زرارہ بن ابی اوفا من اوسط التابعین یعنی اوسط درجے دے تابعی یعنی اوسط درمیانے درجے دے تابعی زرارہ بن ابی اوفا او دے بارے چ اپنی تحفۃ الاحوزی دے اندر واقعہ درج فرما دے نے کہندے نے انہاں دے سامنے قرآن پڑھنے والے قاری القرآن نے قرآن پڑھیا قرآن پڑھدا جا رہا ہے سورہ مدثر شروع کیتی ہے تے شروع دے اندر چھوٹیاں چھوٹیاں آیتاں یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر چھوٹیاں چھوٹیاں آیتاں پڑھ دے 8 تے 9 نمبر آیت تے پہنچے جدوں سور پھونک دتی جائے گی فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ جدوں سور پھونک دیتی جائے گی فرمایا فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ فرمایا یہ دن اتنا سخت دن ہوئے گا بڑا ہی سخت دن تے بڑا بھاری دن ہوئے گا قیامت دا جدو قیامت دا نقشہ سامنے آیا جدے اندر سورہ حج دیاں پہلیاں آیتاں دی اندر ہی آکھیا گیا جے ان زلزلۃ جے اتنا بڑا زلزلہ ہوئے گا شیء عظیم بہت بڑی چیز ہوئے گی فرمایا دودھ پلانے والیاں اپنے دودھ پیتے بچوں کو بھول جائیں گی وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا اور حمل والیاں حمل گرا دیں گیاں وَتَرَى النَّاسَ سُكَارَى لوگ بے ہوشی کے عالم میں گرے پڑے ہوں گے وَمَا هُمْ بِسُكَارَى یہ بے ہوشی نشے دی وجہ کر کے نہیں ہوئے گی وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ اللہ دے سخت عذاب دی وجہ کر کے ہوئے گی بے ہوشی دی عالم اندر پہ ہون گے جدوں یہ سارا قیامت دا نقشہ سامنے آیا فوری طور تے اٹھ کے کھڑے ہو گئے قرآن سن کر رونے لگے روتے روتے خر میتا اور ڈگے تے ڈگ دیاں دی جان ہی نکل گئی اے میں نے قرآن پڑھیا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين
روندیاں روندیاں کہندے نے اللہ ایمان لے آئے ہیں، ایمان دی گواہی دینے والے اندر سانو لکھ لے یہ او بندے نے جن جڑے قرآن سن کر کے روئے۔ ادھر ویکھو فضیل ابن عیاض رحمہ اللہ تعالی انہاں دے بارے اکثر سن دے رہندے ہو، جوانی دا ویلا تے غلط کماں تے لگ گیا، بڑا بڑا چور تے ڈاکو بن گیا، چور و چکا لوگاں لٹدا ہے، راتاں نو لوگاں دے جھگے بندا ہے جناب، لوگاں دے جھگے لٹدا ہے، گھر لٹدا ہے، جھگے دا مطلب گھر ہویا نا، لوگاں دے گھراں چ چوریاں کردا ہے، سن لاندا ہے۔ ایک دن پوری ریکی دے نال ایک گھر نو لٹن واسطے پروگرام بنایا، رات ادھی رات تو ڈھلی ہوئی، اے مکاناں دیاں چھتاں عبور کر رہے، جس گھر نو سن لانا سی، سن کہندے نے جڑا شہر تو پچھوں اجاڑ جگہ ہوئے نا، چور لوگ پچھوں دی سن لا دیندے نے، سبڑا نال پلیاں نال سن لا کے تے کوئی بندے باہر گرمیاں اکثر ستے ہوندے نے، لٹ لٹ کے لے جاندے نے چوری کر کے، یا پھر چھتاں کھیڑ لیندے نے، ٹھیک ہے نا، چھتاں جو تھلے داخل ہو گئے۔ بارکہ جیڑے گھر اندر سن لانا سی اس گھر وچوں ایک بڈڑا جا بابا اللہ دے قرآن دیاں تلاوتاں کر رہا ہے۔ واہ واہ جی واہ، او بابے نے قرآن پڑھیا، فضیل دا ایمان لٹنے تو بچ گیا، بابے دا مال لٹنے تو بچ گیا۔ قرآن پڑھ، قرآن سننے والے آنسو فضیل دے بابے نے قرآن پڑھیا تے فضیل نے جدو کان لایا نا، بس فضیل نے کان لایا تے بابا قرآن پڑھ دا پیا، او دے قرآن سن کے فضیل تے ہار من گیا، وہ ہاتھ کھڑے کر گیا، کہندا بس ادھر ویکھو، ہیں جی جدو فضیل نے کان لایا بابا پڑھ دیاں اتنے ہی پہنچیا ہوئے، واہ تہجد اندر قرآن پڑھنے والے ہو، کتنا شان تہاڈا، بابا پڑھ دیاں پہنچیا ہوئے، الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، ایمان والے ہو کیا آجے تک تو آڈے تے ویلا نہیں آیا کہ اپنے رب کو لو ڈر جاؤ۔ فضیل کہندا ہے او کمڑیا فضیل اپنے آپ نو باز کرن لگ گیا، اے ہن اوروں کو نصیحت خود میاں فضیت ہیں، اللہ اکبر اللہ، نہ میرے ویر ادھر ویکھ اپنے آپ نو باز کرن لگ گیا، اپنیاں غلطیاں دی خبر جب تک نہ تھی، اوروں کی برائیوں کی خبر تو گلا کرتے ہی رہے اکثر، جب سے لگی اپنی برائیوں کی خبر تو نظر میں کوئی برا نہ رہا۔ پھر تے فضیل اپنیاں غلطیاں ویکھن لگ گئے، اپنے گریبان اندر جھانکیا، کہندا او کمڑیا فضیلا گندے کماں اندر، قرآن سنیا نا، قرآن سنیا، کہندا او کمڑیا فضیلا گندے کماں دے اندر زندگی گال چھوڑیے کہ آجے تک بھی تیرے تے ویلا نہیں آیا کہ اپنے رب کو ڈر جائیں، ایسا ڈریا کہ دی چیخ نکلی، کمبیا رویا تے روندیاں کھڑا ہو جاندا ہے، اوتھے ہی چھت دے اوتے کھڑا ہو کے کہندا ہے انی اخاف اللہ، کہندا میں اپنے اللہ کو ڈر گیا، یہ کوئی وظیفہ اپنی زبان تے جاری کر لیندا ہے، نالے کہندا جاندا ہے انی اخاف اللہ، نالے مکاناں دیاں چھتاں تو نیچے اتردا جا رہا ہے، نالے وظیفہ پڑھدا جا رہا ہے، انی اخاف اللہ، ایویں کہندا سدھا فضیل جا کے مسجد اندر تہجد نیت لیندا۔ اے دے بعد لوگ آکھدے نے فضیل نو کدی مسکراندیاں نہیں ویکھیا سی، انج مسجد چو ہو کے آندے تے انج لگدا جویں بندہ اگلے جہانوں مڑ کر کے واپس آیا ہے۔
یہ قبرستان چلے جاندے انج لگدا ہے جویں بندہ مرنے دے بعد قبراں چوں دوبارہ زندہ ہو کے آ گیا ہے. یہ حالت ہوندی رو رو کر کے. قرآن سننے والوں کے آنسو، قرآن سننے والوں کے آنسو سبحان اللہ. تفیض من الدمع مما عرفوا من الحق یقولون ربنا ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. اللہ اکبر. جی میرے پیارے ویر ادھر ویکھو سعید بن جبیر دی بات آ گئی رحمہ اللہ تعالی. یہ بھی تابی نے تابی جنہیں ایمان دی حالت اندر صحابی نو ویکھیا ہوئے اور ایمان تے ہی دی موت آئی ہوئے انہوں تابی بول دینے. بڑے پیارے تابی سعید بن جبیر رضی اللہ رحمہ اللہ تعالی صحابی دے بیٹے نے حضرت جبیر رضی اللہ تعالی عنہ. سعید بن جبیر قرآن پڑھ دینے تہجد دی نماز دے وقت سورہ یاسین دی تلاوت فرما رہے سن. تلاوت کر دے رہے پڑھ دیاں اس آیت تے پہنچے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. او مجرموں علیحدہ ہو جاؤ، ایک بات سے ہو جاؤ تو اڈی خبر لین لگے ہاں، تو اڈی پٹائی ہون لگی ہے. ایک سائڈ تے ہو جو مجرموں ذہن چلا گیا. شاید سعید بن جبیر اپنے آپ نو کہن لگے ہو سعید شاید تینوں بھی آواز ان مجرمہ دے نال ہی نہ لگ جائے، تینوں بھی قیامت والے دن جناغ دیتا جاوے. اوے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. بس یہ آیت پڑھ دے رہے تے روندے رہے. وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ. بس یہ آیت پڑھ دے رہے روندے رہے پڑھ دے رہے روندے رہے حتیٰ کہ صبح دی اذان ہو گئی. اتنا زیادہ روئے قرآن سننے والوں کے آنسو. کیڑی کیڑی چیز بیان کراں تے کیڑی کیڑی چھڑاں. حضرت حنزلہ عبداللہ بن حنزلہ دے بیٹے عبداللہ جی جناب انہاں دے سامنے قرآن پڑھیا جا رہے ہے. قرآن پڑھنے والے نے قرآن پڑھیا. اللہ اکبر. قرآن پڑھنے والا قرآن پڑھ رہا ہے. کہندہ کی پہ ہے لَقُمْ مِنْ جَهَنَّمَ مِعَادٌ وَمِن فَوْقِهِمْ غَوَاشٍ. جہنمیوں کے لیے جہنم میں ان کا بچھونا بھی آگ کا ہوگا اور ان کا اوڑھنا بھی آگ کا ہوگا. ان کے بسترے گدے جو تلائیاں نیچے بچھائی ہوئی گدے وغیرہ وہ بھی جہنم کی آگ سے ہوں گے، بچھونے بھی آگ سے. ان کے اوڑھنے رضائیاں اوپر لینے والے کمبل وہ بھی آگ کے ہوں گے. اتنی بات سنی تے عبداللہ تے گریا تاری ہو گیا. ڈب ڈباں دیاں اکھاں دے نال اکھاں ڈب ڈبا رہیاں نے. آنسو چل رہے نے قرآن سننے والوں کے آنسو چل رہے نے تے روندیاں اٹھ کر کے کھڑے ہو گئے. تے لوگ آکھتے نے عبداللہ بیٹھ جائیں، عبداللہ جی بیٹھ جائیں. حضرت عبداللہ بن حنزلہ فرماتے ہیں اس آیت کی ہیبت مجھے بیٹھنے نہیں دیتی. بس روندے رہے تے روندے ہی رہے. قرآن سننے والوں کے آنسو سننے والوں، میرے نبی بھی قرآن سن کر کے رو دیے. پیارے نبی بھی رو پہ قرآن چھوڑ کر کے. میرے نبی ایک دن فرماتے ہیں عبداللہ بن مسعود قرآن سنا. حضرت عبداللہ کانپ گئے. سونے ناتک وہی تم ہو.
اور مجھے قرآن پاک کا کہتے ہو میری کیا خاصیت ہے؟ آپ نبوت کی زبان سے ناطق وحی ہونے کی وجہ سے، اور نبی کی آواز سب سے زیادہ میٹھی اور سریلی ہوتی ہے۔ ایک دوسری حدیث میں موجود ہے اللہ اپنے نبی کی زبان سے قرآن سننا پسند فرماتا ہے۔ اللہ ہاں اللہ کسے چیز نو اتنا پسند نہیں کرتا جتنا نبی دی زبان چو قرآن سننا پسند کرتا۔ اللہ پسند کرتا۔ حضرت عبداللہ بن مسعود نے یہ حدیث پڑھی ہوئی تھی، سنی ہوئی تھی، یاد کی ہوئی تھی، کہنے اللہ کے محبوب نبی سے زیادہ کون سریلی آواز سے، میٹھی آواز سے قرآن پڑھ سکتا ہے؟ سونے آپ پڑھیں ہم سنتے گئے، سنیا تسی پڑھو تے اسی سننے۔ میرے نبی فرماتے ہیں عبداللہ میں نے اپنی مرضی سے نہیں کہا، آسمان والے رب نے وحی نازل فرمائی ہے۔ جبریل آ کے کہتے ہیں سونے محبوب عبداللہ بن جناب عبداللہ بن مسعود کو آنکھوں کو قرآن پڑھے، عرش والا رب ابن مسعود کا قرآن سننا چاہتا ہے۔ واہ واہ، قد چھوٹا عبداللہ بن مسعود دا کاری وڈا ہے، قد نکا قد چھوٹا تے کاری وڈا، بڑا وڈا کاری سی، بڑا وڈا۔ اوے اس کاری دے کیا کہنے جنہ تو میرے محبوب قرآن سننا پسند کرن، تے محبوب دے رب عرش والا الہ بھی انہاں دا قرآن سننا پسند کرے۔ کیوں میرے سونے ویر کیسا کتنا کاری ہوئے گا۔ میرے نبی کی اس بات کے بعد حضرت عبداللہ بن مسعود نے آہستہ آہستہ کمبدیاں جھکدیاں نبی دے سامنے قرآن پڑھنا کیوں جی کوئی آسان کام تے نہیں نا، جھکدیاں کمبدیاں ہولے قرآن دی سورت نساء دی تلاوت شروع فرمائی، پڑھتے گئے۔ قاری القرآن قاری المقری، واہ، حضرت عبداللہ بن مسعود اللہ۔ وہ آج دے 14ویں صدی دے کاری نو لوگ کاری میرے جا ہووے بھی نہ تے لوگ کاری کہہ دیندے نے، المقری کہہ دیندے نے۔ نہیں سونیا، اے جے قاری القرآن قاری المقری حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی، دل ٹھر جائے پھر کہو رضی اللہ تعالی۔ او وڈے کاری دا نا آیا، قد چھوٹا تے ہوئے وڈے کاری دا نا آیا تے پھر رضی اللہ تعالیٰ نے کہو، تے کاری بھی ہوئے جڑا صحابی رسول ہے، کاری بھی ہو جے دے کولو عرش والا رب قرآن سننا چاہتا ہے۔ حضرت عبداللہ بن مسعود نے پڑھنا شروع کیتا، ابن مسعود پڑھتے گئے، اللہ دے نبی قرآن سنتے گئے، عرشہ والا رب بھی سن رہا ہے، کیسا لطف ہوئے گا۔ ہاں جی پڑھتے گئے، اللہ دا رسول بھی اللہ دے رسول بھی سن رہے نے، عرشاں والے رب سونے بھی سنتے پے نے، جناب سنتے رہے، اللہ تے او دا رسول سنتے رہے، حضرت عبداللہ بن مسعود پڑھتے رہے۔ جدو حضرت عبداللہ بن مسعود اس آیت تے پہنچے، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔ یہ دے اندر ترجمہ سنیا جے پھر کہنا جو کہنا ہے۔ اللہ نے فرمایا سونیا اس وقت کی حال ہوئے گا، کیا حال ہوگا اس وقت جب ہاں جی لوگوں کے اوپر، سب کے اوپر، ہر امت کے اوپر ایک گواہ بنا کر پیش کیا جائے گا، ایک گواہ لایا جائے گا، یعنی انبیاء گواہ لائے جائیں گے انہاں نو دین پہنچایا کہ نہیں۔ نبی آکھن گے اللہ سی گواہی دینے نہ تے دین پہنچا چھڑیا۔ ہن سمجھ آئی نا، فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ
فرمایا کی حال ہوئے گا ہر امت تے جدوں گواہ بنا کر کے پیش کیا جائے گا وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا اور انہاں ساریاں تے سونیاں تانوں گواہ بنا کے پیش کیتا جائے گا گواہ بنا کے گواہی دین واسطے لیاندا جائے گا میرے نبی دی جناب اس ویلے ذمہ داری دا بیان ہویا اللہ دے نبی نو اپنی ذمہ داری دا احساس ہویا تے اللہ دے نبی فرمان لگے عبداللہ ابن مسعود بس کر جا حضرت عبداللہ بن مسعود نے تلاوت بند کی تھی اللہ دے نبی دے چہرے وال ویکھیا حضور دیاں دو آنکھاں جو چھم آنسو ڈگ رہے نے اللہ دے نبی قرآن سن کر کے اتنا زیادہ روئے اپنی ذمہ داری دا جو احساس ہویا میرے نبی اتنا زیادہ روئے رو کر کے آقا دی داڑھی مبارک آنسواں نال بھج گئی ہے اس واسطے لوگ کہندے نے گواہی تے او دے سکدا ہے جڑا موجود ہوئے حاضر ناظر ہوئے جڑا گواہی تو دے سکتا ہے ایک مسئلہ کیوں جی اتھو غلط کوئی ترجمہ کر کے لوگاں دے ایمان دا بیڑا غرق کرے یہ تے بات نہیں نا جاندیا سانو سوال دا جواب تے دینا چاہیے نا تک ہر بندے دے ذہن چ ہوئے اکھے جی گواہی وہ بندہ دے سکتا ہے جڑا موجود حاضر ناظر ہوئے حالانکہ گواہی یقین تے بھی دیتی جا سکتی ہے دے یقین اللہ دے قرآن دیاں ایتاں نالوں بڑا یقین کیڑی چیز تے ہو سکتا ہے کیونکہ اللہ نے قرآن مجید اندر انہاں نبیاں دے واقعات بیان فرمائے کیوں جی تبلیغ کیتی اپنی امتاں نو جڑیاں تبلیغاں کیتیاں انہاں نے اگوں نبیاں نو جھٹلایا جو سارا ہے قرآن مجید اندر موجود نے نا واقعات تے پھر ایک قرآن دیاں ایتاں قرآن رب دا کلام ہے تے جے رب دے کلام تے یقین نہیں کرنا تے پھر او سانو تے اپنے ویکھن تے یقین نہیں اڈا سکدا ساڑیاں اکھاں نو مغالطہ لگ سکتا ہے لیکن قرآن دی آیت تے اپنے ویکھن نالوں بھی زیادہ یقین ہے سانو یقین ہے تے نبی نو یقین نہیں ہوگا جے تے قرآن اتردا ہے نبی اس یقین دی ہے جی بنا پر یقین کی بنیاد پر اللہ کے نبی گواہی دیں گے اللہ کے نبی کہیں گے ہاں اللہ سونے انہاں نے اے نبیاں نے دین پہنچایا لوگاں تک تبلیغ پہنچا اے گواہی دیں گے اللہ اکبر اللہ میرے نبی نو جدو اپنی ذمہ داری دا احساس ہویا نا اس ویل اللہ دے نبی رو پہ قرآن سننے والوں کے آنسو ادھر ویکھنا سیکنڈ لاسٹ بات میری سیکنڈ لاسٹ ادھر ویکھیا جے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت انہاں دے خلافت دے دور اندر ایک نوجوان بڑا ہی نیکوکار ہے رہندا شہر مدینے دے وچکار ہے بڑا ہی تہجد گزار والدین دا خدمت گزار مسجد اندر آ کے تہجد دی نماز پڑھدا ہے 5 نمازاں فرض نمازاں بھی مسجد اندر آ کے پڑھدا ہے مسجد نبوی دے اندر مدینے دے وچکار رہندا درمیان مدینے دے درمیان اندر جی ایک لڑکی رستے چیدے تے فریفتہ ہو جاندی ہے آئے دن پر گلانے دی کوشش کر دیئے مگر اللہ والے دا قرآن نال پیاری اتنا ہے قرآن دی ہے زین اندر گھوم دیئے قرآن دی ہے دوران دا زین اندر تے اگے نیمیاں پا کے گزر جاندہ ہے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ مومنہ نو چاہیے ہے کہ اپنی نظراں جھکا کر کے رکھیا کرن اس آیت دی تفسیر بندا تے اگے ٹر جاندا ہے یاد رکھو جس گھر دے اندر دنیا دا مال تے دولت زیادہ ہوئے ڈاکو بھی اوتھے ڈاکا مارن دی کوشش کردا ہے دنیا دا ڈاکو تے شیطان بے ایمان ایسا ہے جڑا تیرے ایمان دا ڈاکو ہے جس دل اندر ایمان کوئے گا ایمان دی دولت ہوئے گی انہوں لٹنے دی کوشش کرے گا حدیث پاک اندر آندا ہے شیطان بندے دے خون نال خون بن کے شریانہ دے اندر گردش کردا ہے ایک دن اے لڑکی بڑے بناؤ سنگار نال بن ٹھن کے سامنے آئی شیطان نے بھی یہ دل تے حملہ کیتا زوردار حملہ یہ دل تے کچھ نہ کچھ اثر ہون لگ گیا اے جناب دے قدم اس لڑکی دے کمرے وال اٹھنے شروع ہو گئے ایک قدم کمرے دے اندر دوسرا جے تک باہر قرآن پاک دی ایت زین اندر گھوم گئی اللہ قرآن پڑھن والا سی نا تہجد وچ قرآن پڑھدا سی کیوں جی
تے جے قرآن آندا ہی نہ ہوندا پھر کی ہونا، یہ پڑھدا ہی نہ ہوندا پھر کی بننا سی، پھر کتوں قرآن یاد آنا سی۔ قرآن دی ایت آ گئی، ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون۔ فرمایا وہ لوگ جڑے ایک واری اللہ کو ڈر لیندے، ڈر جاندے نے، تقوی اختیار کر لیندے نے، ان الذین اتقوا جدو اللہ کو ڈر جاندے نے، اذا مسهم طائف من الشیطان، شیطان دا کوئی چیلا چپٹا، شیطان دا کوئی آلہ کار انہاں نو پھسلان لگے، بہکان لگے، رستے تو تھڑکان لگے، تذکروا اپنے اللہ نو یاد کر لیندے نے، فَإِذَا هُمْ مُبْصِرُونَ تڑپ جاندے نے، چونک اٹھ دے نے، ایک واری انہاں دی آنکھاں کھل جاندیاں نے، دل و دماغ روشن ہو جاندہ ہے جدو اللہ نو یاد کر دے نے۔ اس ایت تے پہنچے، ایت پڑھی، ایت مکمل ہوئی تے غش کھا کے زمین تے ڈگ پہ، اوتھے جناب دروازے دے اگے گرے کوئی بے ہوشی دا عالم تاری ہے۔ ادھروں والد نے کافی دیر انتظار کیتا، اپنے ہمسایاں نو نال لے کے بیٹے دی تلاش اندر نکلے تے سدھے مسجد وال ٹر پے۔ واہ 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 بابا کیڈا قسمت دا والا ہے، تیرا بیٹا تینوں پتہ ہے کہ تیرا پتر جاندہ ہے تے آ جا کے مسجد والی جاندہ ہے، اور راہ دا انہوں پتہ ہی نہیں۔ اللہ اکبر، میرا تیرا بیٹا گم ہو جائے کیا اسی مسجد وال جاواں گے؟ کیوں مسجد جاندہ ہی نہیں گا، پتر جاندہ ہی نہیں مسجد اندر کتھوں لبنا ہے؟ وہ گندیاں جگہ تے اسی تلاش کران گے، کیوں جی پتہ نہیں وہ فلاں کھاڑے چلا گیا ہوئے، فلاں میلے چلا گیا ہوئے، فلاں کنجریاں جتھے ڈانس کر دیاں نے اوتھے چلا گیا ہوئے۔ اور تیرے کاری بندا، تیرے حاجی نمازی بندا کی فائدہ جدوں اولاد تیریاں مرضیاں تو بغیر اپنیاں مرضیاں نال کدرے گندیاں جگہ تے ٹری پھر دیے۔ سونیاں غور تے کر، اس بابے نے تربیت کی تھی اپنے بیٹے دی، انہوں پتا سی میرا بیٹا مسجد والی جاندہ ہے، مسجد میں تلاش کر کے آئیے، رستے اندر دروازے دی دہلیز دے ایویں بچہ گریا خویا بے ہوشی دا عالم میں اٹھا کر کے گھر لے گئے، منہ اندر پانی پایا، چہرے تے چھٹے مارے، بچے نے اکھاں کھولیاں، باپ کہندہ پتری تینوں کی بڑی، ساری دی ساری داستان سنانا شروع کر دیتی، سنا دیاں جدو ایسے آتے پہنچے جی ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون۔ ایت مکمل ہوئی، غش کھادا، زمین تے ڈگ پے، زمین تے گریاں دی نالی جان نکل گئی۔ لوگ راتوں رات انہوں دفن کر کے آ گئے، دفن کر کے آ گئے۔ سویرے دن چڑھیا تے امیر المومنین حضرت عمر نو پتہ چلیا، حضرت عمر فرما دینے مینوں کیوں نہ دسیا؟ لوگ کہندے نے امیر المومنین ساری رات نوکریاں کر دے ہو، پہرے دن دے رہ جاندے ہو، دن نو لوگاں دے کام کاج کرتے رہ جاندے ہو، اتنا تو کوئی دنیا دا نوکر، کوئی بھی نوکر کام نہیں کردا، کوئی کسی دا غلام بھی کام نہیں اتنا کردا جتنا تسی کر دے ہو۔ جٹ اکھ لگی ہوئی سی، اسی کیا نیند بندے دی زندگی واسطے، صحت واسطے نیند ضروری ہے، جٹ اکھ لگی ہوئی سی، اسی کیا آرام فرما لین، معمولی جا بندہ اینو اسی آپ ہی دفن کرانے ہاں۔ حضرت عمر دیاں اکھاں ڈل پئیاں، کہندے لوگو
اللہ کو ڈرنے والا بھلا کدو معمولی ہو سکتا ہے؟ دلونی الی قبرہی، مینوں دی قبر تے لے چلو۔ حضرت عمر گئے قبر تے جا کے لمیاں لمیاں دعاواں کردے رہے، اکھاں چوں آنسو بہا بہا کے رو رو کے دعاواں کردے رہے، نال ہی کہندے نے دعاواں کردیاں جویں بندہ مخاطبی کر لیندا ہے، کہندے نے اوے اللہ دیا بندیا نوجواناں تینوں گھبرانے دی لوڑ نہیں ہے، تیرے جیسے لوگاں واسطے ہی جواناں واسطے اللہ فرمایا ہے جی تیرے جیسے لوگاں واسطے اللہ کریم نے فرمایا ہے کہ جڑے اللہ دے رستے جناب اللہ دے سامنے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا بندہ اللہ دے سامنے کھڑے ہون تو ڈر گیا او دے واسطے تے اللہ نے 2 جنتاں تیار کر رکھیاں نے۔ قرآن سننے والوں کے آنس میں کیڑی کیڑی چیز بیان کراں تے کیڑی کیڑی چھڑاں، میں سیکنڈ لاسٹ بات بیان کر چکیا، لاسٹ بھی سن لو چھوٹی جی بات۔ حضرت عمر سارے کو رضی اللہ تعالیٰ مسجد نبوی اندر صبح دی نماز پڑھا رہے نے، عبداللہ بن شداد رحمت اللہ علیہ یہ بھی تابعی نے، کہندے نے میرا اتفاق ہویا میں حضرت عمر دے پیچھے نماز پڑھی، دوسری رکعت اندر پڑھ دیاں سورہ یوسف دی تلاوت، سورہ یوسف دی تلاوت فرما رہے نے، پڑھ دیاں دوسری رکعت اندر ایتھے پہنچے انما اشکو بثی وحزنی الی اللہ، کہندے انما اشکو بثی وحزنی الی اللہ۔ جدو بیٹے آکھ دے سن یعقوب نو، ارے یعقوب یوسف ہی کر دے رہ جاندے سن، میرے یوسف دا پتہ کرو۔ بیٹے کہندے نے بابا کدھرے ہلاک ہی نہ ہو جائیں، یوسف کردہ اکھاں دی بینائی پہلے گوا چکے ہیں، ہن کدھرے زندگی دا خاتمہ نہ کروا لیں۔ تے حضرت یعقوب علیہ السلام کہندے سن انما، پھر کلمہ حسر آ گیا، پہلی آیت میں پڑھیا انما المؤمنون اذا ذکر اللہ، جی میں پڑھیا انما، بے شک کہندے نے کلمہ حسر میں تے صرف اور صرف اشکو بثی وحزنی الی اللہ، پترو اشکو میرے آنسو الی اللہ، اتنا لفظاں دے نال الی اللہ لگے گا ترجمے اندر، انما میں تہانوں تے کچھ نہیں آکھدا، میرے تے صرف اور صرف آنسو اشکو الی اللہ بثی الی اللہ وحزنی الی اللہ، میرے آنسو میں تے اپنے اللہ دے نال گلاں کرنا، آنسو بہانا تے الی اللہ، میں اپنے بیٹے دا غم کرنا تے الی اللہ، میں شکایتاں کرنا تے الی اللہ، اپنی اپیلاں کرنا تے الی اللہ، اللہ دی طرف میں تانوں تے کچھ نہیں آکھدا۔ او پترو مینوں کی آکھ دے ہو وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ، او پترو مینوں زیادہ علم ہے تواڈے نالوں من اللہ، اللہ کی طرف سے، نہیں سمجھے اے نہیں کیونکہ میں نبی ہاں، پترو مینوں کی آکھ دے ہو میں نبی ہاں،
تے نبی دے آنسو بھی اللہ دی طرف اللہ، نبی دے غم تے دکھڑے بھی اللہ، اپنی شکایتاں تے گلے بھی اللہ، اپیلاں تے ریکویسٹاں تے اپلیکیشناں بھی اللہ، اللہ کی طرف اللہ کے سامنے نال کہندے نے وَأَعْلَمُ مِنَ اللَّهِ، میں زیادہ جاننا اللہ کی طرف سے۔ واہ واہ واہ، عقیدے جی تخیر نہیں کر دیتی، بس یہ دو چیزاں تھی عقیدہ سارے دا سارا گھومدا ہے، اپنی عرضاں تے اللہ، اپنے دکھڑے تے اللہ، اپنے سوال تے اللہ، اپنی اپلیکیشناں درخواستاں تے اللہ، اللہ کی طرف تے جدو کوئی دین دی گات آوے، علم دی بات آوے، آکھیا کر وَأَعْلَمُ مِنَ اللَّهِ إِلَى اللَّهِ مِنَ اللَّهِ إِلَى اللَّهِ من اللہ الا اللہ من اللہ۔ ہن گل سمجھ آئے گی۔ حضرت پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ اس سے مقام نو پڑھ دینے کہندے نے انما اشکو بثی وعذنی الا اللہ واعلم من اللہ ما لا تعلمون۔ بس اتھے ہی اگے تلاوت ٹردی نہیں پئی، بار بار سے آیت نو پڑھ دینے، کدی آیت مکمل ہوندی ہے تے اگلی آیت نہیں پڑھی جاندی، کدی ادھی ہوندی ہے تے پھر پچھو لگ جاندے نے، یہ آیت پڑھ دے رہے، حضرت عمر روندے رہے، پوری مسجد نبوی جو سسکیاں دیاں آوازاں دیاں رہیاں۔ عبداللہ بن شداد فرما دینے لوگ بھی رو رو کے نڈال ہو گئے، حضرت عمر بھی اتنا زیادہ روئے، اتھے ہی تلاوت بند کے رکوع اندر چلے گئے، سجدیاں دے بعد نماز مکمل کر دینے۔ حضرت عمر کئی روز تک چار پائی تو نہ اٹھ سکے، قرآن سننے والوں کے آنسو، کیوں جی میں ایویں تے نہیں پڑھیا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدمع مما عرفوا من الحق يقولون ربنا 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 إن آمنا فاكتبنا مع الشاهدين۔ سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك۔ الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم۔ ربنا احفظنا من مصائب الدنيا والآخرة، ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ ساڑے گناہ غلطیاں معاف فرما، پریشان حال بندے دیا پریشانیاں دور فرما، عرش والے بیماروں شفاء کامل عاجل عطا فرما۔ اللہ سونے اس درس قرآن دے سلسلے نو قبول و منظور فرما۔ جڑے دوست یہو جے پیارے پروگراماں دے اندر علماء نال تعاون فرماندے نے، خدمتاں کردے نے، اللہ تیرے مسجد تیرے گھر نو آباد رکھن واسطے خرچے کردے نے اور تبلیغی اصلاحی پروگرام کراندے رہندے نے، اللہ انہاں دے رزق مال ودھا دے، اللہ اتنا اضافہ فرما کہ انہاں دی سوچ اوتے ختم ہو جائے۔ اللہ اس پروگرام نو تا قیام قیامت قائم دائم رکھیں۔ اللہ انہاں مسجداں نو تیرے اللہ تیرے گھر نے اے دین دے کلے نے، اللہ انہاں نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما، اور انہاں نو چلان والے آباد کرنے والے اللہ انہاں دے بھی رزق مال آل اولاد اندر، کھیتیاں باڑیاں اندر، فصلاں اندر، ڈنگراں ڈھوراں اللہ برکتاں ہی برکتاں نازل فرما۔ عرش والے جڑے بے اولاد نے انہاں نو اولاد دے دے، جنہاں نو بیٹیاں بیٹیاں دیتاں اللہ بیٹے بھی عطا فرما۔ اللہ جنہاں نو اولاداں دتیاں نے اللہ اولاداں نو نیک اور صالح بنا۔
یا اللہ سونیا اللہ اپنی رضا رحمت نال جنہ تے کول گھر نہیں اپنے انہاں نوں گھر عطا فرما، جنہ کول کاروبار نہیں اللہ انہاں دے کاروبار وسیع فرما دے، اللہ جنہ دے کاروبار ڈاؤن نے ٹھپ ہو چکے نے مندے پے نے اللہ انہاں دے رزق مال چ کاروباراں برکتاں ہی برکتاں نازل فرما۔ عرش والیا اپنی رحمت نال انہاں دا ایک منٹ لگیا، ایک سیکنڈ لگیا ہویا، لمحہ لگیا قبول و منظور فرما۔ عرش والیا جو دلاں چ نیک ارادے نے اللہ ساریاں دے سارے پورے فرما۔ اس مسجد نوں بھی دین دے میرے دو بڑے ادارے، ایک بن رہا ہے ایک بنیا پیا ہے، اللہ انہاں نوں بھی ایس مسجد سمیت جتھے روئے زمین تے دین دے گلشن آباد نے یا آباد ہو رہے نے، بنے ہوئے نے یا بن رہے نے یا بن گے، اللہ انہاں دی غیب دے خزانیاں چو مدد فرما، اللہ انہاں اداریاں نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما۔ اے ادارے رہن گے، مدارس رہن گے، مسجداں رہن گیاں، ساڈیاں اولاداں چ دین پہنچے گا، ساڈیاں اولاداں چو عالم با عمل انشاءاللہ عالم بندے چلے جان گے، قرآن دے قاری تے حافظ تے عالم بندے چلے جان گے۔ اس واسطے یہ دین دے گلشنہ دے نال ہاں عمیر میرا شاگرد انہاں دا بیٹا ہے شمس صاحب دا، شمس ساڈے بہت پیارے دوست نے، اے بٹر رہندے نے بٹر، تے انہاں دے بیٹے عمار وہ گردہ انہاں دا ڈیمیج ہو گیا تقریباً ہو رہا ہے، تے انہاں نے اپنے بیٹے نو گردہ دینا ہے، ٹھیک ہے، وہ تیاریاں چ نے، وہ انشاءاللہ ہوئے گا، تبدیل ہوئے گا گردہ۔ دعا کرو اللہ انہاں نو بھی صحت والی زندگی عطا فرمائے رکھے، انہاں دے بیٹے نو بھی اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ پہلے بیٹا انہاں دا فوت بھی ہو گیا، بہت دکھاں چ نے، اللہ تعالیٰ اپنی رحمت نال انہاں دی خاص مدد فرمائے۔ اور بھی جڑے لوگ نے پریشان بیمار بچے چھوٹے بڑے عورتاں مرد، اللہ سب نو شفا عطا فرما۔ اللہ میاں باقر رحمت اللہ علیہ نہیں بھول دے، اللہ انہاں دا انداز سی کہندے اللہ زندہ رکھے تے بڑی شان نال، ماریں تے ایمان نال، خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما، انج کہندے ہندے سن۔ اللہ مولانا عبدالرشید مجاہد آبادی دے استاد چوک دادو والے میاں باقر رحمت اللہ دے ولی سن، تے پھر ولی انہاں دے شگرد بھی اللہ دے ولی تیار ہو گئے ماشاءاللہ۔ تے مینوں عادت ہے میں نیک لوگاں دی گل سننا تے میں بھی کوئی دو جملے ایڈ کر دینا، میں آکھیا اللہ ساڈیاں اولاداں چوں قیامت تک واسطے کوئی ایک بھی مشرک پیدا نہ فرمائی، اللہ تیری توحید نو منن والے، تیرے نبی دیاں سنتاں اپنان والے، تیری راہ اندر تیری دتی ہوئی دولت علماء تے طلباء تے شعراء تے یہ مسجداں مدرسیاں تے خرچ کرنے والے پیدا فرماندہ ہی رہی، اللہ خرچ کرنگے تے انہاں دے رزق وداندہ ہی رہی، رزق ود جاندے نے پھر ایمان گھٹ جاندہ، اللہ ایمان دیاں حفاظتاں بھی فرماندہ ہی رہی۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي